السلام علیکم دوستو۔ جتھے مالک دی ذات رکھے نا بندے نوں، اوہدی رضا تے راضی رہنا چاہیدا۔ تے اوہ بندہ سی نا اک، تے اوہ رب نال بڑے گلے کردا سی، غریبی اوہتے بہت سی۔ اوہنے رب نال گلے ایداں دے کرنے، اوہنے کہنا، یا اللہ سوہنیا، پوری دنیا نوں مال و دولت دتا، آہ میرے کول اک حقہ وا، ایہنوں دھر چھڈدا تے پی چھڈدا، کوئی میرے وی دن پھیر۔ اوہنے جدوں نئیں اودوں ایہی رب نال گلے کردے رہنا وی مینوں غریبی ایتھے تک آ گئی کہ لوک پنڈوں کڈھ دین لگے آ، کوئی میرے دن پھیر۔ اوہ اللہ دی کرنی ایسی ہوئی کہ سیلاب آیا۔ جدوں سیلاب ایداں دا شدید قسم دا آیا کہ چھتاں نوں پانی لگ گیا۔ لوک بھائی اوتھے مار دھاڑ، افراتفری پے گئی۔ کوئی مجھاں سانبھے، کوئی گاواں سانبھے، کوئی اپنا مال و دولت سانبھے۔ اوہنے کیتا، اوہنے حقی چکی تے جا ٹبے تے بیٹھا۔ اوہ عوام اوہدے ول نوں بھجی، اوئے توں اپنا مال و دولت نئیں سانبھدا؟ اوہنے کہیا، یار ہونا کول اک حقی آ تے اک یار ہونی آ، سانبھو تسیں اپنا۔ تے اوہناں نوں ویکھ ویکھ ہسے تے نال رب دے شکر ادا کرے، واہ مالکا، اج آئی نا غریبی دی چس۔ ہیں؟ اوہ دوستو، اوہدی رضا تے راضی رہیے نا تے بڑا ہی سوکھا رہ جاندا۔ تے جیہڑے اوہدی رضا تے راضی ہو جاندے آ نا، اوہ ہی کامیاب ہوندے آ۔ تے ایتھے بس اکو ہی آ حساب لگا، جیہڑا امیر آ اوہ کہندا میرے کول مال ڈبل ٹرپل ہو جاوے، غریب کہندا میرے کول مال ہور آ جاوے، راضی نئیں گا کوئی وی۔ جیہڑے اوہدی رضا تے راضی ہو جاندے نا یار، اوہ دنیا آخرت چ کامیاب ہو جاندے۔ تے اوہ بندہ فیر راضی ہویا وی جدن سارے ڈب گئے تے اوہ راضی ہویا اودن۔ گل چنگی لگی ہووے لائک کرو، چینل نوں سبسکرائب کرو۔ آہ ساڈا ویر مدثر حسن خان اج لاگے بیٹھا، ویڈیو تے خاص طور تے ملن واسطے آیا۔